السلام علیکم جی تمام دوستاں نوں۔ تہانوں جس طرح پتہ ہے کہ بابے صادق ہوری جیہڑے نیں، ایہہ بابے قصور وند ہوری تے سائیں سردار ہوری تے بابا جی میاں محمد بخش صاحب سرکار دا کلام بولدے نیں تے پنجابی شاعری دا ذخیرہ ایہناں کول۔ تے ماڑی وڑائچاں گجرات دے وچ رہندے نیں، ماڑی وڑائچاں ایہناں دا پنڈ اے۔ تے گل انج اے کہ جناب تہانوں ویڈیو جے بابے ہوراں دی پسند ہوندیاں نیں تے تسی جناب ایہناں دی ویڈیو نوں لائک کرو، ساڈے پیج نوں وی لائک کرو، سید is always great, تے ویڈیو شیئر کرو۔ تے ساڈا یوٹیوب تے چینل وی اے ثقلین بخاری آفیشل سید دے ناں توں، تے اوہنوں وی سبسکرائب کرو تے تسی سپورٹ کرو۔ تے اسی پنجابی زبان نوں پروموٹ کرنا چاہندے آں۔ تے جیہڑا ساڈے ضلع گجرات دے وچ پنڈاں دے وچ شاعر ہوئے نیں جنہاں دا اینا ناں مشہور نہیں، ساڈا دل اے کہ اوہناں دی شاعری نوں اجاگر کیتا جائے، بندیاں دے سامنے لے کے آیا جائے، کیونکہ صوفیانہ کلام ایہناں لکھیا تے صوفیانہ ایہناں شاعری کیتی اے۔ تے بابا صادق ہوری ہن تہانوں چند شعر سنان دے۔ واہ جی واہ، سبحان اللہ جی۔ ہاں جی بابا جی۔ تے بابے ہوراں دا جی کلام میں شروع کرن لگا، سچے موتی۔ تے اسی اوہناں دے نال واہوا عرصہ مطلب وی اوہناں دے نال عمر گزاری اے۔ واہ بابا جی واہ۔ تے نال اکٹھے بہہ کے گاؤندے، گلاں مطلب وی کردے رہے آں، سارا بھگتان بھگتائے اے۔ واہ۔ تے بابے ہوراں دا کلام جیہڑا وے نا، اوہ تہانوں سنان لئے آں وی بابے آکھیا وی اول صفت ہے صفتاں والڑے دی۔ واہ۔ صفتاں والڑا رب رحمان میاں، فیر آکھاں میں نعت رسول تائیں، خاطر جس دی دوویں جہان میاں۔ واہ، واہ، واہ بابا جی واہ۔ خاطر اوسے دی باغ گلزار سارے، آیا جس دی شان قرآن میاں، کلمہ اوس دا پڑھیں قصور مندا، او تیری ٹرے دی صاف زبان میاں۔ کیا بات ہے۔ واہ جی واہ۔ تے نورِ نبی نوں بشر بنان والے، آ سامنے ذرا سمجھا کے دس، حضرت ستاں اسماناں دی سیر کیتی، توں ایس بنیرے تے جا کے دس۔ جا کے دس، واہ بابا جی واہ۔ سورج چن نے وچ حکومتاں دے، ایدوں پراں چا ہور خدا توں دس، بنا وسیلے محمد قصور مندا ہوئے، کروں ہور قصور بخشا کے دس۔ واہ بابا جی۔ تے واہ۔ تیری صفت کی کراں میں یا مولا، تیریاں قدرتاں ویکھ کے حیران ہونا۔ ذرے ذرے وچ چمکدا نور تیرا تے ویکھ ویکھ کے پیا قربان ہونا۔ قربان ہونا، واہ۔ طاقت نہیں دماغ دے سوچنے دی، کدے حیوان تے کدے انسان ہونا۔ کراں دلیلاں دے گھول قصور مندا، او کدے بڈھا تے کدے جوان ہونا، واہ۔ اول صفت خدا دی، جس 14 طبق سوارے، خاطر پیارے، دھرتی آدم تے اسمانی، سورج چن ستارے چمکن ہارے۔ واہ۔ حیوان انسان تے نوری ناری، خدمت دے وچ سارے دم نہ مارے، قصور مندا ہر شے ہوں دے نظارے، ورد پکارے۔ واہ۔ اول صفت خدا دی، نام جدا رحمان، کلمہ آہ محمدی، محکم راکھیو مان۔ مان، واہ۔ میں سیواں پنج تن پاک نوں، لے نام ہوواں قربان، اندر ہر میدان دے مدد علی مردان۔ مردان۔ میں سیواں شاہ بغداد نوں، سبحان اللہ۔ جیہڑا پیر پران۔ واہ۔ بندہ کدے نہیں رجدا لمی حرص جہان، ایہہ پیٹ کدے نہیں بھرچدے سہ رزق کرن نقصان، زبان کدے نہیں رجدی لے لے محبوباں دے نام، کن کدے نہیں رجدے سن سن پاک کلام، اکھاں کدے نہیں رجیاں پی نظارے جام، ملک الموت کدے نہیں رجدا لے لے لکھاں جان، ایتھے رہنی اے گل جہان تے، واہ، یا عاشق تے وریام۔ پتہ لگے بھور تے بھونڈ دا، واہ جی، ہن کم لگے نیں پین، ایتھے رہنا اللہ والیاں، یا صاحب دا نام، قصور مندا چھڈ جاونی، ایہہ دنیا فانی خام۔ خام، سبحان اللہ۔ تے دوڑ دوڑ کے عقل دی دوڑ مکی۔ جی۔ کوئی بھیت نہ آیا غفور دا اے۔ واہ۔ جیہدی خاطراں کیتے سو جگ دوویں تے نالے دعویٰ سو اپنے نور دا اے۔ سبحان اللہ۔ زہر بھار سرکار تے پائے کیڈے، جی۔ اندر مستیاں سدا مخمور دا اے۔ پنجے لالیاں نوں کرے دے سوہنے، واہ، تے مور ویکھ پیر کرے جھوردا اے۔ تے کسے سوہنے دے گل ڈین پائی، تے کرے حور نوں سنگ لنگور دا اے۔ تے تے کسے نوں کول بہائے تے وہائے ویکھے۔ واہ۔ کسے نوں دسدا ای پندھ دور دا اے، کسے نوں ہاسا سلام دا نال سینے۔ واہ۔ تے کرے دے کراکیاں گھوردا اے۔ تے کرے جنگلاں دے وچ کرے منگل، واہ۔ کرے وگدیاں ای کھوہاں نوں پوردا اے۔ کیا بات۔ لوکاں نوں مان نیں جنتاں دے، ہائے، ہائے، ہائے۔ قصور مند نوں مان قصور۔